اے۔ تے گلاں پریں چ شرفو سنیا کر۔ او نہ عزت ٹھگ تے چور دی اے، کتا ہلکا وڈھے، اوہنوں سُر نہیں رہندی، لت سائیں دی اے یا ہور دی اے۔ تے کدی اسی وی ٹھاٹھ دے وسدے ہاسے۔ او جدوں آن بختاں دے جھولے، اودوں ہر گل سجن منیندے آن، ہوندے کئی نہ انہاں دے رولے۔ تے ہن سجن وی بن گئے غیراں دے۔ او جدوں بخت نوں پئے ڈولے، ہن سمڑی کڈھ کے ٹردن شرفو جیہڑے آن جہان دے گولے۔ ہن سمڑی کڈھ کے ٹردن۔ او تے حج تے جاندے پئے او۔ دوہڑا جناب نمبردار دی فرمائش تے میں دوبارہ مڑ پڑھدا پیاں۔ بھئی تساں ہک دینہہ اودوں روندیاں ہٹنا اے، جدے بھج کے جاندے پئے او۔ اوہناں لٹ کے جانو کوئی نہیں بننا، جدے سج کے جاندے پئے او۔ تے تہاڈے آخر شرفو کم آونا اے، او جینوں چھڈ کے جاندے پئے او۔ میری سنگت دے وچ بدنامی آئے، اوہدے حج تے جاندے پئے او۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ آ دوبارہ دوہڑے فرمائش ہے۔ ایہو۔ بھئی تساں ہک دینہہ اودوں روندیاں ہٹنا اے، جدے بھج کے جاندے پئے او۔ اوہناں لٹ کے جانو کوئی نہیں بننا، جدے سج کے جاندے پئے او۔ تے تہاڈے آخر شرفو کم آونا اے، او جینوں چھڈ کے جاندے پئے او۔ میری سنگت دے وچ بدنامی آئے، اوہدے حج تے جاندے پئے او۔ آ ہک دوہڑے دی فرمائش ہے میرے دوست عامر صاحب دی۔ بھئی پئی صدا تے بھج تے کون آندا ای، دلا ایڈا ای پاگل بن نائیں۔ تے رہی اگلی قدر نہیں پینیاں دی، توں ہن تائیں کیتا کن نائیں۔ تے وادھے گھاٹے ہوندے نے بندیاں توں، میرا یار پڑیندا جن نائیں۔ نت کون خرید گھتیندا ای شرفو، اگوں 5000 دا من نائیں۔ نت کون خرید گھتیندا ای شرفو، اگوں 5000 دا من نائیں۔ تے میں بیلیا آپ دی غلطی دی، تیتھوں بھل بخشاون آیا۔ جیہڑے ڈنگ ہن باقی زندگی دے، تیرے ناویں لاون آیا۔ تے ودھ جرات توں بار چوا بھاویں، میں شرفو چاون آیا۔ میرا جگرا ویکھ مہنگائی دے دور اچ، تینوں توڑ مناون آیا۔ میرا جگرا ویکھ مہنگائی دے دور اچ۔ اوئے اوئے، پتن والا۔ آ ویلی دی فرمائش ہک دوہڑے دی ہے، بھئی رنگ سانولا ہر ملاح نوں دینا۔ کل بندہ ہک بیڑی چڑھیا ہے، تے اس ویلے دا اکھیں چوں کجھ نہیں دسدا، جس ویلے دا میتھوں کھڑیا ہے۔ تے دس جپ کر تے من نام خدا دا، اوئے میرا اندر تاں جاندا سڑیا اے، ہک ہور نشانی شرفو دسدا، دند ساواں سونے دا جڑیا۔ تے اگوں رو کے عرض ملاح کیتی، کیڈا کملا توں سودائی اے۔ مینوں کائی گل یاد رہندی، ایتھے کتنی خلقت آئی اے۔ تے توں آپ دے دل تے بھلنا شرفو، اوئے اج کون کسے دا ماہی اے۔ مینوں روندیاں پتن تے سال ہو گئے، میں تاں آپ دی سنگت کھڑائی اے۔ جناب حکما محمد جاوید نمبردار، ملک ظہیر سگلا، ملک ارشاد سگلا، مہر قادر بنانا، انہاں دا حکم۔ علی پیر ہے فقراں ساریاں دا، ہر فقر نوں سہارا علی دا۔ سورج پابند ہے اوندے حکماں دا، او مندا اشارہ علی دا۔ تے او غوث قطب ابدال بن گئے، جنہاں ملیا دوارا علی دا۔ خیبر اج وی شرفو کمبدا ہے، ماریے جدوں نعرہ علی دا۔ خیبر اج وی شرفو کمبدا ہے، ماریے جدوں نعرہ علی دا۔